بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله يدخلون في دين الله أفواجا فاستغفر لربك واستغفره إنه كان توابا. جدو آپ مدد نتانر دی اور فتح صدیق اور دیکھو گے اسیر لوگا مہون تاکر اپنے دین وچ فوج در فوج. اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم پس تسبیح بیان کرو، اپنے رب دیاں تعریفاں بیان کرو اور استغفار کرو. بے شک وہ ہے توبہ قبول کرنے والا. حضرات و حاضرین، شیر اکتوبر 2023 دعوتین پشاعت بیت اللہ جس سے اندر اللہ دی توفیق نال اسی اللہ دے کارک دا موجود اللہ میری آدری تشعبات میں تشریف آورین و شرف قبولیت نال امکنات برائے. موضوع سلطان اجدہ طویل ہے، وقت بڑا قلیل ہے. انشاءاللہ میں کوشش کراں گا تھوڑے وقت اندر زیادہ باتاں ہو جان. اس واسطے میں کسی لفظی چوڑی توہین تکبیر دی طرف نہیں جانا چاہتا. بات بلا تعنی شروع کریے. موت کا فیصلہ رب العالمین دا اٹال دے بدن تو ٹوک فیصلہ اس دنیا فانی دے جیڑا بھی آئے ایک ویدہ بال والے آرسی روح نے موت دا ذائقہ چاک کے رہنے موت دا جام ہاتھ بندے میں پی کے رہنے. اس موت تو نہ تے کوئی ولی بچ سکے، نہ تے کوئی اللہ دا نبی بچ سکے. موت کسی دی جوانی دی، کسی دے بچپنے دی، کسی دے بڑھاپے دی پرواہ نہیں کرنی. جدوں موت دا پیغام آ جائے
بڑیاں بڑیاں مشہوریاں، بڑے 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 کام ایک خاک پر برادر نہیں ہے، پروانے ہو قرآن دے آؤ، اے موت تو اگر بچنا ہوندا کسی نے ہمیشہ ہمیش اس دنیا تے رہنا ہوندا کہ وہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، اچھی بولو ایک لیٹ کرتا جے ہن بول دے بھی نہیں جے، جناب محمد الرسول اللہ، ادھر والے بھی بولو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے بچنا وجدا جدو آقا علیہ السلام دنیا پہ نہیں گرے، یہ دا مطلب میں کوئی اس دنیا تے ہمیش نہیں رہنے والے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آج میں وفات پاک دا تذکرہ کرنا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ مکرمہ اندر پیدا ہوئے، یکم جیٹ 22 اپریل 571 عیسوی، 9 ربیع الاول نو سرکار دنیا تے جلوہ افروز ہوئے، کون عمر مبارک نبی علیہ السلام دی ہے 63 سال، کنی عمر نبی پاک دی؟ سارے بولو، مولویاں نے بھی پوچھ لو، وہ بھی کہیں گے 63 سال۔ پھر اس تو بعد کی ہویا؟ عمر 63 سال، اس تو بعد کی ہویا؟ نا وہ نا نہیں لینا، گستاخ ہو جاؤ گے۔ استغفر اللہ معاذ اللہ، قرآن نبی دی گستاخی کردا ہے، کیوں جی؟ اور میں تے قرآن نہیں مندا، جڑا قرآن بھی ہوئے تے نبی دی توہین کرے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے 40 سال دی عمر پاک دے اندر اعلان نبوت فرمایا۔ اعلان نبوت کتنے سال دی وقت فرمایا؟ 40 سال۔ یاد کرو، 13 سال مکے تبلیغ کی تھی، کتنے سال؟ سارے بولو، 13 سال مکے تبلیغ کی تھی اور 10 سال مدینے تبلیغ کی تھی، 63 سال 3 دن دی عمر باقی آگے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے مال کے حقیقی نو جاوی رہے، جدو میرے آقا علیہ السلام نے اپنی نبوت و ختم نبوت و رسالت کا مشن مکمل فرما لیا، پھر میرے رب نے یہ سورت نازل فرمائی۔ کیڑی سورت؟ جڑی میں اتبا اندر اڑی ہے، یاد ہے تو انوی؟ پڑھ لو ذرا میرے نال، بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر اللہ والفتح، اگے کیے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ
إنه كان توابا اللہ فرماندے نے اے میرے سونے محبوبا جدو اللہ دی مدد آ گئی ساتھی پتا آ گئے تسی ویکھنا لوگاں نو فوج دین اندر داخل ہو دیا سونے محبوبا ان اپنے رب دیاں تسبیحاں تے تعریفاں بیان کرو پروانے قرآن دے اڈن سولو درا یہ تو بات روزان آ جاندہ ہے رمضان مبارک دے اندر میرے آقا علیہ السلام تو السلام ہر دفعہ تصادیان دا انتقام کر دے اس سال میرے آقا علیہ السلام نے 20 دن دا اعتکاف کی طرح ہر رمضان میرے آقا جبریل دے نال قرآن پاک دا ایک مرتبہ طور کر دے اس مرتبہ میرے آقا نے اس رمضان اندر جبریل نال میرے نبی نے قرآن پاک دا 2 مرتبہ طور فرمایا رمضان گزرے آتے اگے آ گیا شوال اگے آ گیا بیقادہ اگے آ گیا ذی الحجہ پھر آ گیا محرم تے اگے آ گیا سفر دی 29 تاریخ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک جنازہ پڑھا کے بقیع کا قبرستان دے جو ایک جنازے تو فارغ ہو کے میرے آقا کا تشریف لے آئے میری تے تواڈی اماں جان اماں دی عائشہ صدیقہ او نوذرا رضی اللہ تعالی عنہا طیبہ تاجران رضی اللہ تعالی عنہا اماں دی دے ساتھ بڑی تکلیف ہے اماں دی دے ساتھ درد ہے تے عرض کر دیا نے سونے نبیا میرے سر میں بڑی تکلیف ہے میرے سر میں بڑی درد ہے تے میرے آقا فرماندے نے نی میری عائشہ نی میری عمیرہ نی صدیقہ نی میری عائشہ اگر اوے سے تکلیف مندر فوت ہو جائیں تے تینوں میں آپ وسم دیا تینوں میں آپ کفن پہناواں تینوں میں آپ دفن کراں تیرا جنازہ میں آم پڑھا امی جان عرض کردیاں نے سونے میں بولا تسی تے کے جاندے ہو ایسا پوت ہو جائے میں دی جمع سے اور بی لے آواں پیار والیاں گلاں شروع ہو گئیاں محبت بریاں باتاں شروع ہو گئیاں تے میرے آقا فرماندے نے بادرہ سا نی میرے کے ایسا آج میرے سر میں بڑی تکلیف آج میرے سر میں بڑی درد ہے آج میرے سر میں بڑی تکلیف ہے الا باتیو اے نبی پاک دے سر میں دی تک شروع ہوئی میرے آقا علیہ السلام دے سر مبارک اے دی تکلیف شروع ہوئی یہ درد نبی دے دنیا تو جان دا سپا پنجا دیئے میرے آقا علیہ السلام بکا ہو جاتا ہے میرے آقا علیہ السلام باری باری وقفے دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ازواجن و طہاراتن کو پہنچایا جاندے کدی میرے آقا سیدہ ام سلمہ دے گھر میں کدی میرے آقا سیدہ جویریہ دے گھر میں کدی میرے آقا سیدہ ام ابی عاطف گھر میں کدی میرے آقا ام سلمہ دے گھر میں کدی حضرت اقصی دے گھر میں رضی اللہ تعالی عنہ اجمعین پروانے قرآن دے بخاری دے الفاظ میں قد سنیا دے درا چلتا دے ویر علیہ السلام فرماندے میں لما کانا مرد پیر لما کانا مرد پیر کانا مرد پیر جعل یطول فی نسائیر وَيَقُولُ بَيْنَهَا نَبَدَا آقا فرماندے میں آج میں کدے گارا کل میں پیتر آواں گا کل میں کیڑی بیوی دے کول
کول ہوواں گا کل میں کیویں گھر ہوواں گا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے نبی دی عرس وے میرے نبی دی تمنا دل طرف دے وے کہ میں شاہ صدیقہ دے گھر چلا جاواں میرے آقا علیہ السلام دی یہ گل پتہ لگ گئی سیدہ فاطمہ کو سارا یہ پتہ لگا کہ میرے ابا دی یہ پسند کرتے ہیں کہ میں شاہ صدیقہ دے گھر چلا جاواں سیدہ فاطمہ کو سارا رضی اللہ تعالی عنہا اپنی ساریاں ماں نو اکٹھیاں کر لیندیاں نے نبی پاک دیا ساریاں بیویاں بلا لیندیاں دے پاندیاں نی میرے پاک نیو بیویو نی نبی دیو کروالیو نی فاطمہ دیو ماں میرے ابا جی دا دل کردا ہے میں شاہ صدیقہ دے گھر چلا جاواں جڑے زندگی دے ایام باقی آ گئے میں شاہ صدیقہ دے اجرے تے گزاراں سیدہ فاطمہ گل کردیاں نے تے حسینہ نبی پاک دیاں ساریاں بیویاں اجازت دے دیندیاں نے تے تو میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب عباس بلاندے میں جناب علی نو بلاندے نے بخاری پہ پڑھنا میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب ابا چاچے نو بلایا چاچے دے پتر مولا علی نو بلایا تے میرے آقا فرماتے نے اے میرے چاچو عباس اے میرے پیارے علی مینوں ایسا صدیقہ دے گھر چھڈ آؤ کلا پاتیو پتہ نہیں لگا کالا پٹ پٹ کے مر جائے گا کہ رات سی ماتم کر کر کے مر جائے گا پٹ پٹ کے فنا ہو جائے گا آج فیصلہ کر لے آویخ لے نبی نے علی نو آپ بلایا نبی نے عباس نو آپ بلایا عباس مینوں ایسا دے گھر چھڈیا علی مینوں ایسا دے گھر چھڈیا پتہ ہی نہیں لگا میرے نبی نے ایسا دا کر آپ پسند کیتا اور صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ نے اجازت منگی تے ایسا صدیقہ دے گھر علی تے عباس چھڈ کے آئے ڈک کے وہاں رستہ روکنا پونا علی دا رستہ علی چھڈن جا رہے ہی نبی نو ایسا دے کر کہو سبحان اللہ تیریاں طریقہ نو میں اگ لاواں چنلے چ پا کے ساڑ دیا تیریاں چنگیاں طریقہ نو تے رب دے سچے قرآن نو میں سینے میں مانم تیری طریق آندی ہے لڑدے سن قرآن اندر لڑدے نہیں سن پیار کردے سن کیوں جی قرآن کی آندے اچھی بولو قرآن کی آندے پیار کردے سن کتھے لکھے ہے قرآن سنتے دل کردہ دے کیوں جی قرآن پاک دی ایک کیس سنا دے کتھے لکھے ہے انہیں پیار کردے سن لو ذرا قرآن سن کے ذرا تب جایا دے کھلکھنا جایا دے لہت آ جایا دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یہ جو چھل آئے سبحان اللہ دی جویں دریات پانی دی چھل پہنی قرآن سن کے تب جانا ہے فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ والذین معه قرآن اور ذرا والذین معه والذین معه وشداء على الكفار على الكفار رحماء بينهم ان لفظات غور کر اشداء على الكفار
على الغفار والعفاء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستوى على سوقه يعجب الضراء ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات آئے قرآن پھر تو لکھ بار چاک فرمان کر دیا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما ذرا ایک بار پھر کہو سبحان اللہ ایو لڑتے نہیں سنا ظالمہ پیار کرتے سب کے جواب میرے آقا علیہ السلام باوجود بیماری دے باوجود بخار دے میرے آقا 11 دن مسجد میں آندے رہے وقت گزرتا گیا ٹائم لگتا گیا صبح کی رات تے مغرب دی نماز میرے آقا مسجد نبوی جو پڑھاتے ہیں مغرب دی نماز مکمل کر کے میرے آقا اس نماز میں سورہ مرسلات دی تلاوت کرتے ہیں تے نماز تو پار ہو کے میرے آقا اپنے حجرے مبارک وچ تشریف لے آندے ہیں عشاء دا ٹائم ہو گیا ہے لابادیو میرے آقا علیہ السلام نے طبیعت زیادہ علیل ہو جاتی ہے میرے آقا علیہ السلام وسیع ہو جاتی ہے کہ تھوڑی دیر بعد نبی پاک موش آیا تے آقا فرماتے ہیں آل صلی الناس کیا لوکاں نے نماز پڑھی ہے کہ نہیں تے اماں جی ایسا انتظار کر لیا میں فرما دیا نے وہ ينتظرونك يا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا صحابہ تواڈا انتظار فرما رہے ہیں پھر غشیہ چمدی ہے پھر تھوڑی دیر بعد ہوش آیا آقا فرماندے نے لوکاں نے نماز پڑھی ہے کہ نہیں میرے صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں امی جان فرماندیاں نے سونیا صحابہ تے تواڈا انتظار فرما رہے ہیں تھوڑی دیر بعد میرے آقا فرماندے ہیں مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر کو کہو میرے مصلی سے کھڑا ہو کے نماز پڑھا دے امی جان ایسا کسی کاردہ کر لیا میں سونیا میں بوبا میرا باپ ابو بکر بڑے نرم دل دا مالک ہے او تواڈا مصلی او کام بھی دیکھے گا وہ دیکھو لو کھڑا نہیں ہویا جانا ابا دی دا دل بڑا نرم ہے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس پیشا میں کہہ رہا ابو بکر نو آپ کو نماز پڑھا دے سیدہ ایسا ارسال کر رہی ہمیں میرے آقا علیہ السلام تھوڑے دے غصے بچارے آقا فرما دے ایسا جدو میں جو کہہ رہا میں نہیں کہہ رہا رب کہہ رہا ہے رب نو میرے مسلے تے ابو بکر تے علاوہ تو جوارہ ہی نہیں کھاؤدا خدا نو دو جوارہ نہیں کھاؤدا مستعانو ابو بکر تے علاوہ وہ مسلے تے دو جوارہ نہیں کھاؤدا ابو بکر صدیق مسلے سے آ جاتے ہیں نماز شروع کر دیتے ہیں تو میرے آقا علیہ السلام فرماتے ہیں علی نو بلاؤ آپ پھر آگے علی نو بلاؤ عباس نو بلاؤ تو
ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੋਨਾਂ ਦੇ ਕੰਧਿਆਂ ਦੇ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆਉਂਦੇ ਨੇ। ਜਗ੍ਹਾ ਦੇ ਪੀਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਪੈਰ ਮੁਬਾਰਕ ਜ਼ਮੀਨ ਦੇ ਨਾਲ ਲਕੀਰਾਂ ਖਿੱਚਦੇ ਆ ਰਹੇ ਨੇ। ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੇ ਜਦੋਂ ਸਮਝਿਆ ਨਬੀ ਪਾਕ ਆ ਗਏ ਨੇ, ਪਿੱਛੇ ਹਟਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਖੜਾ ਹੋ ਜਾ। ਇਸ ਪਾਸੇ ਆ ਕੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੇ ਬੈਠ ਜਾਂਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੀ ਇਮਾਮਤ ਕਰਵਾ ਰਹੇ ਨੇ। ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਪੂਰੀ ਮੌਲਨ ਦੀ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਇਲਾਹਾਬਾਦੀਆ ਪਤਾ ਜੇ ਵੀ ਲੱਗਾ ਅਦੀਨ ਅਬੂ ਬਕਰ ਦੇ ਇਕਤਦਾ ਵਿੱਚ ਉਹ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਖੁਦ ਖੜਾ ਕੀਤਾ। ਅब्बास ਨੂੰ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਇਕਤਦਾ ਵਿੱਚ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪ ਖੜਾ ਕੀਤਾ। ਝਗੜੇ ਝੁਕਾ ਕੇ ਮੇਰੇ ਆਕਾ ਰੋਵੇ ਮੁਕਾ ਕੇ ਮੇਰੇ ਆਕਾ ਤੂੰ ਪਿੱਟ ਲੈ ਜਿੰਨਾ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ। ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਝਗੜੇ ਮੁਕਾ ਗਏ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਇਖਤਲਾਫ ਮੁਕਾ ਗਏ ਨੇ। ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਹੋਈ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਮਿੰਬਰ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨ ਅੱਲਾਹ ਖੈਰੁਨ ਅਬਦਾ ਬੈਨ ਦੁਨਿਆ व बैन इंदहु। मेरे आका खुतबा देते हैं। आका फरमाते हैं अल्लाह ने एक बंदे को इख्तियार दिता है, वो चाहे ते दुनिया ते रह लवे, चाहे ते रब कोल चला जावे। अबू बकर सिद्दीक मेरे आका दे कोल ही बैठे ने ते सारो कितार रोना शुरू कर देते हैं। लोकां ने वेखिया सी आपा ने वेखिया अरे फुटे अबू बकर नु की हो गया है, ये क्यों रोंदा है पिया, ये क्यों आंसू बहाई जांदा है। तेरा पाक बयान करते ने नबी पाक दी वफात पाक दे बाद सानू पता लगा अबू बकर तू सच्चा सौदागर है, अबू बकर तू सच्चे आंसू बहांदा है। मेरे आका दी सलातो व सलाम फरमांदे ने मेरे से आफा मेरे कोलों किसी ने कोई चीज लेनी है ते वो मुतालबा कर सकदा है, किसी ने बदला लेना है मेरे कोलों मुतालबा कर सकदा है। और दूरों एक नबी दा यार उठिया आंदा सोनिया मैं बदला लेना है फला मुकाम ते फला जलंधर तुसा मैनू स्टडी मारी नहीं सिर सोनिया मैं बदला लेना चाहना। सारे सहाबा दे वल वेंदे मेरे खांदे रहो अल्लाह ते आ बंदिया नबी करो बदलियां दे मुतालबे मरन वाले आ इंज ना कर। अबू बकर दे होंगे ओए ना ना यार बदला लेना ही ते नबी दे हिस्से दा मैनू मार ले। हसनैन करीमैन अपनी मोहब्बत दा इज़हार करते होंगे आते ना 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 मैं ते नबी पाक को नहीं बदला लेना है। ते आका फरमाते ने मेरे से आफाए आवाम दे हो नबी दे करीब आ जाता है ते मेरे आकारी सलाम नो वर्द करता है सोनिया जदों तुसा मैनू मारिया मेरे बदन ते कमीज भी कोई नहीं सी। आका सोनिया मैं बदला पूरा पूरा देना है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना कुर्ता मुबारक पीछे हटाया चिल्ला के रो के नबी पाक दे जिस्म दे नाल चंबड़ चलदा है मोरे नबूवत नु चुम्मत लग वजदा है। वाह नबी दे यारा तेरी किस्मत ते तेरे मुकद्दर ते क्या कहने। वाह नबी दे यारा तेरे मुकद्दरा ते तेरे नसीबां ते क्या कहने। ते नबी पाक दा जिस्म मुबारक चुमदा है आंदा है सोनिया बदले की लेने से ते एक बहाना सी मेरा दिल करना सी आखिरी वक्त ते मेरा जिस्म नबी दे जिस्म न लग जाए मेरे ते जहन्नम दी अग आराम हो जाए। वक्त गुजरदा गया टाइम लंघदा गया दिन आ गया जे 12 रबीउल अव्वल दा 12 रबीउल अव्वल दा दिन चल पिया है। फजर दी नमाज जुमा भी गुजर गया हफ्ता भी गुजर गया इतवार भी गुजर गया ते सोमवार आ गया। इलाहाबादी सोमवार दा दिन ना भुलिया दे 12 रबीउल अव्वल दा दिन ते फजर दी नमाज हजरत अनस रज़ियल्लाहु तआला अन्हु बयान करते हैं सहाबा फजर दी नमाज पढ़ रहे हैं सुबह की नमाज अदा कर रहे हैं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने हुजरे दे कपड़ा पीछे हटाया अपने सिंहासन नमाज पढ़ते रहे गया। सहाबा बयान करते हैं जदों नबी पाक ने सानू वेखिया खतरा सी असी नमाज तोड़ देंदे मेरे आका फरमाते ने नमाज अपनी मुकम्मल करो ते बानस अनस ने बड़ी प्यारी गल कीती रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने जदों
نبی پاک نے سانو ویکھیا تے نبی پاک دا چہرہ کیویں لگا جویں قرآن دا ورقہ پیا چمکدا ہے۔ کوئی آندا ہے نبی پاک دا چہرہ چن ہے، کوئی آندا ہے تلوار ہے، کوئی آندا ہے 14ویں رات دا چن ہے۔ انس نے تے پھر کمالا ہی گل پیا فرماندے جدوں نبی پاک نے سانو ویکھیا انج لگدا جویں قرآن دا ورقہ کھلیا۔ سبحان اللہ۔ نماز مکمل ہو جاندی ہے، دن چڑھیا نا چاشتا ویلے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت زیادہ علیل ہو جاندی ہے۔ جگہ نے نبی علیہ الصلوۃ والسلام دے کول پانی والا پیالہ پیا ہے، آقا اپنا آنکھی مبارک پانی والے پیالے چ پاندے اپنے چہرہ مبارک تے منگندے۔ میرے آقا فرماندے نے میری بیٹی سیدہ فاطمہ کو بلایا جائے، سیدہ فاطمہ کو بلایا جاندا ہے۔ میرے آقا علیہ السلام دا سر پاک سیدہ فاطمہ دی گود وچ تے میرے آقا فرماندے نے جدوں نبی دی تھی میں او بیٹیاں والےو، بیٹیاں والےو، تیاں والےو، او بزرگو بیٹیاں دے دکھاں والےو، جدوں بیٹی نے ویکھیا اج میرے ابو بڑی تکلیف ہے، اج میرے ابو نوں بڑی دکھ ہے تے بیٹی پکار اٹھ دیے آندی ہے واہ کر بابا، واہ کر بابا، ہائے اج میرے ابو نوں کنی تکلیف ہے، ہائے اج میرے ابو نوں کنا دکھ ہے۔ آقا فرماندے نے بیٹی ہے پریشان نہ ہو، اج دے بعد تیرے باپ دے سارے دکھ ٹوٹ جان گے، اج دے بعد تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں۔ آقا فرماندے نے بیٹی ذرا میرے قریب ہونا، بیٹی قریب ہوندی ہے۔ آقا فرماندے نیتی ہے اس بیماری وچ میں تینوں چھڈ کے جان والا، میں مار کے حقیقی نوں ملن والا تے سیدہ فاطمہ رون لگ پیندیاں نے۔ آقا فرماندے نے بیٹی ذرا میرے قریب ہونا۔ آقا فرماندے نے بیٹی میرے خاندان وچوں سب تو پہلے مینوں تو آ کے ملے گی تے سیدہ مسکران لگ پیندیاں نے۔ ادھروں بار بار دروازہ کھڑکدا ہے، بار بار دروازہ ہلدا ہے، سیدہ فاطمہ باہر جاندیاں نے، باہر بندہ نظر کوئی نہیں آندا، دروازہ پھر کھٹکدا ہے، پھر باہر جاندیاں نے، باہر بندہ نظر کوئی نہیں آندا، عرضاں کردیاں نے ابو جی پتہ نہیں کی مسئلہ ہے، بار بار کوئی دروازہ کھڑکاندا ہے، باہر جاویں پتہ نظر کوئی نہیں آتا۔ ادھر میرے نبی کو جبریل آ کے کھڑا ہے۔ آقا فرماتے ہیں نی میری ہے پیاری ہے فاطمہ بیٹی ہے، آج جبریل میرے کو آ کے کھڑا ہے، انہیں مینوں آ کے دس دیتا ہے سونیا مت میں کندا نہیں آیا، اگے جدوں داساں تے کلا اندازہ ات میں کندا نہیں آیا، میرے ملک الموت بھی آیا، ایک لکھ فرشتہ نال لے کے آیا، پر ایک فرشتے دے نال لکھ فرشتہ نال لے کے آیا، تے اللہ نے آرڈر دیتا ہے خبردار ملک الموت میرے نبی دے کر بغیر اجازت تے داخل نہ ہوئی، سونیا اے ملک الموت تانوں لینا ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹیے یہ اج تیرے نبی دا کوئی صحافی نہیں آیا، اج میرے دروازے تے میرا صدیق نہیں آیا، اج میرے دروازے تے میرا فاروق نہیں آیا، اج میرے دروازے تے میرا عثمان نہیں آیا، اج میرا علی نہیں آیا، اج میرا کوئی صحابی نہیں آیا، اج کوئی جرابی نہیں آیا۔ سوی بیٹی فاطمہ اج تے وہ آیا ہے جڑا سہاگنا دے سہاگ لٹ کے میں جاندا ہے، اج تے وہ آیا ہے جڑا ماپیوں کولوں بچے جدا کر کے لے جاندا ہے، اج تے وہ آیا ہے جڑا پیواں کولوں جوان پتر کھو کے لے جاندا ہے، اج تے وہ آیا ہے جڑا بیویاں کولوں خامد جدا کر کے لے جاندا ہے، اج تے وہ آیا ہے جڑا بچیاں کولوں ماپے کھو کے لے جاندا ہے۔ بیٹیے کون آیا بیٹی پیاری دل دا ٹکڑا تیرا بنا
جو کرے یتیم بانو اج کرن تو سانو آیا بیٹیے کون آیا ہی دروازے تے حسن و حسین نواستے میرے اور باپیاں کولو بال ایانے لے جاوے زور لگا کے حسن و حسین نواسے میں کو جدا کراون آیا اے شاہ حبشہ زینب تائی اے شاہ حبشہ زینب تائی بیوہ کر دے اللہ سے بیٹی پیاری آج منو تیوں سے واقع بیٹاون آیا کون آیا ہی تیئے اے آباد کنندائی کبرا اے آباد کنندائی کبرا شہر کرے پجاڑا موت پیالا پلاوے سبنا اج مینو پلاون آیا میرے آقا علیہ السلام تین جمعے دا بے وفائی کر گیا بڑی تیزی نال میرا دل کردا سی اج بڑیاں گلاں تیرے نال کردا بڑیاں باتاں کردا لیکن آخری گلاں کریے ذرا میرے آقا علیہ السلام تشریف فرما نے تے ادھروں عبدالرحمن بن ابی بکر آ جاتے نے تے نہ دے ہاتھ اندر مسواک کے تے میرے آقا دے مسواک وال ویلدے نے سیدہ عائشہ سمجھ گئیاں نبی پاک مسواک نو پسند کر دینا ہے اپنے بائی کو مسواک لے کے نبی پاک دے ہاتھ مبارک اندر پکڑا دی تھی میرے آقا علیہ السلام نے مسواک نو چبان دی کوشش کی سی پر طبیعت اندر انی نکاحت ہے یہ طریقے مسواک نہیں چبائی جا رہی سیدہ عائشہ صدیقہ نے مسواک پکڑی اپنے منہ وچ پا کے چبا کے ابھی پاک کو واپس کر دی سی سیدہ عائشہ فرما دیا نے اللہ تیرے میرے تے بڑے احسان نے اللہ تے میرے تے بڑے احسان نے اللہ میں تیرے کسے احسان دا بدلہ نہیں دے سکتی اللہ آخری ٹائم تے دے بھی تیرا میرے تے احسان ہے آخری وقت تے گھر بھی میرا گود بھی میری میرا ہی گھر باری بھی میری اللہ تیرا شکر ہے آخری ٹائم تے تو نبی دا لب تے میرا لب ملا دیتا کٹھا کر دیتا ادھروں سیدہ عائشہ صدیقہ اینج میرے نبی دے ہاتھ آسمان آد بلند کر دیا میں لوگوں اے ہاتھ کوئی عام ہاتھ نہیں دے ریشم نالو نرم ہاتھ کل توی نالی دیادا خوشبو دار ہاتھ اینج آس ناواد بلند کر دیا میں پڑھ دیا میں اسی بالباس ربنا واسمی انت شافی لا شفا الا شفاؤکا شفا اللہ یغادر سقما دعا کر رہی ہوں میں اللہ میرے محمد کو شفا عطا کر دے آقا فرما دے یہ شاہ بس کر اور دعا دے وقت گزر گئے اور دعا دے ٹائم لنگ گئے دعا دے ویلے ڈان گئے اور پارا ربی دی صبح نور و جالا سی سونے نبی دی پڑھ دے اللہم بالرفیق العالی سی پیشان ہاتھ چکے منگ دی دعا پیشان ہاتھ چکے منگ دی دعا اللہ میرے محمد تائی تیرے شفا انتا توقم کتی اور سب میرا بالا سی پارا عربی دی صبح تے گل سنیا جے ذرا ہاتھ آگے ہاتھ آگے نور خدا دے ہاتھ آگے نور خدا دے
ਨੀ ਬਸ ਕਰ ਦੇ ਸ਼ਾਹ, ਨੀ ਬਸ ਕਰ ਦੇ ਸ਼ਾਹ, ਆ ਗਿਆ ਵਕਤ ਕਦਾ ਦੇ, ਨੀ ਬਸ ਕਰ ਦੇ ਸ਼ਾਹ ਵੇ, ਲੱਗ ਗਿਆ ਦੁਆ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਪੂਰਾ ਹੋਵ ਨਹੀਂ ਵਾਲਾ ਸੀ। ਸੋਨੇ ਨਬੀ ਜੀ ਪੜਦੇ 12 ਰਬੀਉਲ ਅव्वल ਸੁਬਹ ਦਾ ਵਕਤ, ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਜਲੂਸ ਕੱਢੇ, ਉਹ ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਝਟੀਆਂ ਲਾਈਆਂ, ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਤੇਗਾ ਪਕਾਈਆਂ, ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਚੌਂਕ ਵਿੱਚ ਖੜਾ ਹੋ ਕੇ ਧਮਾਲਾ ਪਾਈਆਂ, ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਉਹ ਇੰਡੀਆ ਦੀਆਂ ਕਤਰੀਆਂ ਤੇ ਦਾਨ ਥਾਂ ਤੇ ਮੁਜਰੇ ਲਗਾ ਕੇ ਨਬੀ ਦੇ ਮਿਲਾਦ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਈਆਂ, ਉਹ ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਢੋਲ ਵਜਾਏ, ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਘੋੜੇ ਨਚਾਏ, ਜਿਸ ਦਿਨ ਸਾਲਿਮਾ ਤੋਂ ਨਾਰੇ ਆਰੇ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਈਆਂ, ਔਰ ਟਾਈਮ 12 ਰਬੀਉਲ ਅव्वल ਦਾ ਸੁਬਹ ਦਾ ਟਾਈਮ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਨੇ ਜਵਾਨ ਸਮਾਨ ਬਨ ਬੁਲੰਦ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਪੜ ਰਹੇ ਨੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਅੱਲਾਹੁम्मा ਬਿਰਲੀ, ਅੱਲਾਹੁम्मा ਬਿਰਲੀ। 12 ਰਬੀਉਲ ਅव्वल ਦਾ ਦਿਨ ਹੈ। ਅਚਾਨਕ ਫੈਜ ਨਬੀ ਦਾ ਹੱਥ ਥੱਲੇ ਧੀਰੇ ਧੀਰੇ ਨੀਚੇ ਆना शुरू हो गया। सैयदा ऐशा फरमांदियां ने मैं समझ गई ऐशा अज तेरा सुहाग हो गया है, ऐशा अज फातिमा यतीम हो गई है। सैयदा फरमांदियां ने मैं समझ गई अज हसन हुसैन यतीम हो गए हैं, अज हसन हुसैन इकल्ले रह गए हैं। सैयदा ऐशा सिद्दीका तैयबा ताहिरा दारुल कितार सुबह आ रही ने। 12 रबीउल अव्वल दा दिन में हज़रत दी इस दिन दो खुशियां मनाइया। सैयदा फातिमा रो रही मैं, इधरों अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, एक निक्का जिहा बच्चा है, कदी टिकदा ते फिर उठदा, फिर टिकदा ते फिर उठदा। आप हज़रत अबू बकर सिद्दीक फरमाते हैं ओए बच्चा तेनू की मसला है, क्यों टिकना ते क्यों उठना? आंदा अबू बकर दी तुहानू नहीं पता, हसी ते अज यतीम हो गया। की होया? जवाना दी रावत दुनिया तो तशरीफ लै गए। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दौड़ के आते हैं। अम्मी जान ऐशा सिद्दीका दे उहरे चाहते हैं मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे जिस्म मुबारक ते एक चदर पई है, चादर फड़ा हटाते हैं ते मेरे नबी दे पत्ते मुबारक दा बोसा देते हैं ते नाल फरमांदे ने सोनिया इक्को ही मौत सी जेहड़ी तुहाडे ते वाकई हो गई, दूसरी मौत नहीं आएगी। इधरों मस्जिद नबवी दा की आलम है। दिन 12 रबीउल अव्वल दा जिस खैरग भी की थी आप बोले भी चलाए, जिस दिन जुलूस भी करते आ देख ले मस्जिद नबवी दा की आलम है, मदीने दा की आलम है। मस्जिद नबवी विच आए, मस्जिद नबवी विच कुरान मचे आए। हजरत उमर ने तलवार कटी है, तलवार में आंच चो कट के लवे बेदे में आदने मां रसूलुल्लाह जेड़ा कदे गल्ला ते नबी फौत हो गए ने, मैं ओदी कत्ल कर तो जुदा खले हांगा। गपदी ए गप दे अंदर इतने नडाल में पता ही कोई मैं की गल कर रहा। अबू बकर सिद्दीक फरमाते उमर बैठ जा, उमर किसी दी गल नहीं सुनदा ते मेरा अबू बकर मिंबर ते आ जाऊगा है। आके कुतबा पढ़दे ने ते नाल पढ़दे ने मन कान मिनकुम याबुदु मुहम्मदन फइन्ना मुहम्मदन कतवाद नार हिदायत पढ़ते में व मा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुसूल अफ़ इन माता औ कुतिलन क़लबतुम अला आक़ाबिकुम। हज़रत फारूक आज़म फरमांदे ने लोगो जदों ये ऐत सिरी मैनू इंज लगदा है जिवें ते ऐत अज ही नाज़िल होई है ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दफन कर दिता जांदा है। ओ एक बाबा नस्या जा रहा जे, एक बुढ़ा भजया जा रहा जे। दसन वाले दसिया अबू बकर ओ बिलाल नबी दा पांगा मदीना छड़ के जा रहा है। अबू बकर हालात कंट्रोल कर ले। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला दौड़ के जाते ने पिछों जाके जफ्फी
بلال کو پا لیندے نے آندے نے بلال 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 نا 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 سمو نا چھڈ کے جائیے اگے تے نبی پاک دنیا تو تشریف لے گئے نبی دے آپ آ گیا اور تو ہی سانو چھڈ کے جا رہا ہے بلال آندے نے ابو بکر دی مینوں اے تے دسو جدوں تساں اینو خریدیا خرید کے تساں مینوں غلام بنایا کہ آزاد کر دیتا پتا اب جناب وہ اگر فرماندے نے بلال کتنیاں گلاں کرنا ہے میں تے تینوں آزاد کر دیتا سی بلال آندے نے ابو بکر دی آزاد بندے ہوندیاں بردیاں مینوں جان دیو او نبی دا نبی نو اے نبی بلال نو نظر نہیں آندا نبی ابو بکر نو نظر نہیں آتا نبی عمر نو نظر نہیں آندا کچھ تو پاپا کتاب ہے او دے اندر لکھیا ہے کہ نبی دا یار عبداللہ بن زید رضی اللہ تعالی جدوں نبی دی وفات دی خبر ہوئی ایسی چیخ ماری 12 ربیع الاول والا دن ایسی چیخ ماری کہ اپنی آنکھاں بھی بنائی سرو کر بیٹھا اوے بندے تے بندے رہ گئے انسان سے انسان رہ گئے اوانا نبی پاک بھی خدائی دا کتنا کم ہے صحابہ بیان کر دے میں نبی پاک بھی تاکتی قصوات دا نام سی نبی پاک دی ایوان پاک دے مال 15 دن چلتا رہی نہ خود کھاوی سی نہ پیندی سی 15 دن بعد مر گئی ادھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کی یاد میں گل کہاں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کی اقیاں میں بخاری دے الفاظ نے مشکات وچ کڈ کے نکلیا جے پڑھ دیا دے تسیاں کر لیا جے بی فاطمہ کی علیہ یا بتاؤ عجاب ربنا یا بتاؤ علاج براری لنا یا بتاؤ من جنت الفردوس ماوا تین 12 ربیع الاول تو کی کرنا ہے امتیا تو کی کرنا ہے عاشقاں تو کی کرنا ہے بہت دیوانیا کی کرنا ہے نعرے لانے والیا تم کی کرنا ہے میلاد منانے والیا تو کی کرنا ہے جلوس کٹن والیا کی کرنا ہے پکڑے پان والیا تمانا پان والیا تم کی کرنا ہے تے آج ایک نبی دی تھی کی کہہ رہی ہے یا ابتا ہو عجاب ربنا اے میرے ابا جی رب دے بلاوے قبول کر لے دے یا ابتا من جنت الفردوس ماوا رب دی جنت وچ جا کے تیرے لگا لے دے یا بتاؤ الہ برانی لنا ابا جی ہم جبریل آئے گا انہوں اسی کی کہاں گے الہ بادیو میں آخر تے رب دا واسطہ دے کے ایک جواب تیرے کو لینا چاہنا اہل سنت بھی آئے ہو اہل حدیث بھی آئے ہو اہل امانت بھی آئے ہو اہل دیانت بھی آئے ہو انصاف نرم جواب دے آدے اور تیرے پاپ دی اللہ نہ کرے تیرا پاپ فوت ہو جائے گھر در تیرے پاپ دی چار پائی پئی ہوئے تے میں تمہارا باوا تیرے پاپ دی چار پائی پئی ہوئے میں چھٹیاں لگاوا تیرے پاپ دی چار پائی پئی ہوئے میں ٹو بجاوا میں باجے بجاوا انڈیا دی قدری دے گانے تکے آن تے تاس نہ تاس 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 مینو تیرے تے کی گزرے گی او بیٹی فاطمہ دے دل تے بیگ لے کی گزر رہینا میں سیدہ فاطمہ رو دیا میں تے آدھیا کی میں ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے دے گا اور صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے بیٹیاں والے ہو تے پیاں والے ہو بیٹی فاطمہ کی ہوندی ہے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے دے گا نہ صبر تسلی وٹے گا غم میرے چلے باجو سا یتیمہ دے سر اتے او آت یتیمہ دے سر اتے تیرے گاؤں نکیڑا میں میت آجر یتیم ہوئیا پایا ہی باپ نکیڑا ابا جان پیارے میرے
کیڑا باجوں تیرے دسدا اج مدینہ سنجا مینوں پیا چار چوفیرے سیدہ فاطمہ نبی پاک دی وفات کے بعد 6 مہینے تک زندہ رہیاں نے کسے نے سیدہ نو 3 مہینے اج کبھی ہسدیاں نہیں دیکھیا اس واسطے خدارا نبی پاک دے سچے محب بن جائیے نبی پاک دے سچے مرید بن جائیے او کم نہ کریے جڑا نبی پاک نے نہیں کیتا اللہ مینوں تو ان کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے صدق اللہ علیہ العظیم وصدق رسول النبی الکریم ونعم على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين